علی فی اللہ اے چمبے دی بوٹی تے مرشدی من میرے وچی ہلائی توحید والی بوٹی دی گل پہ کرنا کہ اندر بوٹی اے موسیق مچایا چڑا والا دے رہن والیا اے توحید والی بوٹی ہے علم پڑھیا تے اشراف نہ ہومن جڑے ہومن اصل کمینے پتر کدی سونا نہیں بندا پویں چڑیے لکھ نگینے سوم کولو کدی دین نہیں ہوندا پویں ہومن لکھ خزینے اے بھلیا باج توحید دے جنت نہیں ملنی پویں مریے وچ مدینے اے اندری بوٹی اے موسیق مچایا تے جان پھلن پری آئی اور نفیس بات دا اے پانی ہر رگے ہری ہی جائی اور جیوے جیوے توجہ کرنا حضرت باؤ رحمت اللہ علیہ آخری شعر دے اندر گل پہ سمجھا دینے کہ جیوے جیوے مرشد اے کامل باہو حضرت باؤ رحمت اللہ علیہ کہہ دے اوے باہوں تیرا کامل مرشد جاؤندا روے مدینے والا توجہ کرنا اے جیوے مرشد